أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد قال الله تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد وأهل التقوى وأهل المغفرة وفي مقام الآخر أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولمن خاف مقام ربه جنتان آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيد يا رسول الله صلاة والسلام عليك يا سيد يا حبيب الله وعلى آلك وصحابك يا سيد يا رحمة للعالمين صلى الله عليك يا محمد نور من نور الله لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے تیرے غلاموں کا نقش قدم ہے راہ خدا وہ کیا بہک سکے جو یہ سراغ لے کے چلے ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں ارے راہ دکھلائیں کسے کوئی راہ رو منزل ہی نہیں لب پر نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے لب پر نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے پست وہ کیسے ہو سکتا ہے جس کو آپ نے بلند کیا پست وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا دونوں جہاں میں ان کا چرچا کل بھی تھا اور آج بھی ہے اور کسی جانب کیوں جائیں اور کسی کیوں دیکھیں اپنا سب کچھ گنبد خضرا میں کل بھی تھا اور آج بھی ہے بتلا دو گستاخ نبی کو غیرت مسلم زندہ ہے ان پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور آج بھی ہے جن آنکھوں سے طیبہ دیکھا تھا وہ آنکھیں بے تاب ہیں پھر
ان آنکھوں میں ایسا تقاضا قلبی تھا اور آج بھی ہے۔ اللہ تبارک و تعالی جل شانہ وعم نوالہ وعظم شانہ وجل شانہ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار علیم کل خبیر کل مختار کل رازدار رب العلا امنہ دلال مدینہ دا تاجدار جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پاک بلند اور اعلی بارگاہ دندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد سامعین و حاضرین صحیح العقیدہ سنی مسلمان بھائیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مولا تعالی جل شانہ دی بارگاہ دندر عاجزانہ فریاد ہے کہ حق تعالی جل شانہ ہمیشہ ہمیشہ کلمہ حق آکھن دی توفیق عطا فرمائے، ہر برے کم ہر بری صحبتوں مولا تعالی محفوظ فرمائے، ہمیشہ نیکی علی کم کرن دی توفیق عطا فرمائے۔ مولا تعالی جل شانہ اپنی رحمت دا سایہ عطا فرمائے۔ جمادی الاخری شریف دا مہینہ اور اپنے آخری ایام دی طرف رواں دوائیں، غالباً آج 24 جمادی الاخری شریف ہے اور اس تو بعد رجب المرجب شریف دا مہینہ تشریف لے آنے والا ہے۔ تو دعا ہے رب ذوالجلال رجب المرجب شریف مہینے دیاں برکتاں اور سعادتاں دی دولت نال مالا مال فرمائے۔ پچھلے جماعت المبارک کے اندر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ذات شریف دے متعلق کلام کیتا سی، اور آج انشاءاللہ العزیز حضور سیدی و سندی یار غار یار میدار حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ شان صدیق اور اقوال صدیق رضی اللہ تعالیٰ عنہ جناب دے سامنے بیان کرنگا۔ یعنی جس موضوع سے کلام کرنے ہو ہے شان صدیق اور اقوال صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ مولا تعالی جل شانہ نے اپنے پاک کلام اندر ارشاد فرمایا کہ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، جڑا خلق کائنات جل وعلا دے حضور کھڑے ہون تو ڈریا او دے واسطے دو جنتاں نے۔ اے آیات بینات مفسرین فرماندے ہیں حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دے متعلق اے آیات بینات نازل ہوئی ہے، اور کنیا ہی آیات بینات نے جن حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دے حق شریف دندر نازل ہوئی نے۔ قرآن دندر تقریباً 32 مقامات 32 آیات بینات 32 مقامات شان صدیق بیان ہوئی ہے۔ یعنی 32 آیات حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان دے متعلق آیات بینات نازل ہوئی ہیں۔
اور حدیث فرمان مصطفیٰ سرور عالم صلی اللہ علیہ وسلم دا تو شمار ہی نہیں ہے۔ حضرت سیدنا ابو عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کرتے ہیں کہ محبوب حبیب خدا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دے بارے حضرت سیدنا ابو عثمان رضی اللہ تعالی عنہ آپ روایت کر دینے کہ صحابہ کرام رضوان اللہ میں نے عرض کی تھی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگاں دے وچوں توانوں سب تو زیادہ محبوب کون ہے؟ تو میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا حضرت عائشہ دے والد یعنی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تمام لوگاں دے وچوں مرداں دے وچوں حضرت سیدنا عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ رضی اللہ تعالی عنہ آپ دے والد گرامی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ مینوں سب تو پیارے نے۔ اس حدیث نو روایت کرنے والے امام بخاری رحمت اللہ علیہ تعالی نے کتاب المغازی دے اندر نقل فرمایا ہے۔ اس حدیث نو امام بخاری رحمہ اللہ نے اپنی صحیح بخاری کتاب المغازی دے اندر اس حدیث نو نقل فرمایا ہے۔ یہ وہ کتاب ہے قرآن کریم تو بعد جس کتاب دا درجہ ہے، جس کتاب دا درجہ ہے۔ تو اگے حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میری امت کے لیے سب سے زیادہ جو مہربان ہے وہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سب سے زیادہ جڑے میری امت دے مہربان نے وہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے۔ اور اس گل نو بھی اس فرمان نو بھی سنن ترمذی دے اندر امام ترمذی علیہ رحمہ نے نقل فرمایا ہے۔ اور اگلا نبی پاک علیہ السلام دا فرمان حضرت سیدنا ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت سیدنا صدیق اکبر دے اگے چل دے ہویا وکھیا فرمایا کہ مینوں حضرت سیدنا ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ میں خود حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے اگے چل رہا سا، یعنی صدیق بازار ایسی تو میں اگے سا اور حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ میرے پیچھے سن۔ تو نبی پاک علیہ السلام نے ویکھ کے ارشاد فرمایا کہ اے ابو دردہ تو اس شخص دے اگے چلنا ہے، تو اس شخص دے اگے چل رہے ہیں جڑا دنیا اور آخرت دے اندر سب تواڈے نالوں بہتر ہے، تواڈے نالوں بہتر ہے۔ ایمان میرے خیال ہے سپیکر نہیں چلدا یار، اینو پچھو لا یعنی اتارا پچھو لا کرسی رکھ کے نہ دینے بچھالا یہ کانج پہنچ کے شیعہ تو نہیں ہو گیا۔ ساڑھے بڑے استاد میں کوئی دم گران آیا نا
کسی کو مولوی صاحب ساڈے جڑے استاداں دے استاد سن انہاں دے کول دم کران آیا تے میں کہا حضور مجھ نہیں ملدی دعا کر کو تبھی نے فرمایا کان جا کے آکھیں بھی ملنی ہے تے ٹھیک ہے نہیں تے وابیاں دے تے دین دے نہیں وہ کان جا کے انہیں کہا ہم نے کہا ملنی ٹھیک نہیں تے شام تو پہلا وابی نے تے دینے جڑے درود شریف کوئی نہیں پڑھدے وہ ملن لگ پے ہاں جی چلا جا تیرے واسطہ روک نہیں تو بات جڑا تیرا کام میں ہوئی کر آ جا تو خیر حضرت سے ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے آپ بیان کر دینے کہ میں اگے چل رہا سا تو نبی پاک علیہ السلام نے مینوں ویکھ کے فرمایا اے ابو دردہ تو اس شخص دے اگے چلنا ہے جیڑا دنیا اور آخرت تواڈے سارے نالوں بہتر افضل اور اعلی ہے تو ایتھے معلوم کی ہویا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سارے نالوں افضل اور اعلی نے سارے نالوں افضل اور اعلی نے نبی پاک علیہ السلام دے جان تو بعد اس امت دے پہلے پیر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے اور دوسری گل سبل الہدا والرشاد فی سیرت الخیر العباد اندر امام شافعی یافی علیہ رحمہ نے یہ نقل فرمائی ہے اور عموماً حدیث دے اندر بھی یہ گل آئی ہے کہ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ جتھوں انسان دے پیدا ہون دی مٹی لئی جاندی ہے نا واپسی انسان اوتھے ہی دفن ہوندا ہے بعد ویکھدے نے کہ انسان کراچی چ رہندا سی اور فوت لاہور دے اندر ہویا دفن ایتھے ہویا ہے سمجھو دا مدفن اے بنیا تے دے پیدا ہون دی مٹی بھی ایتھوں ہی لئی گئی ہے یہ پیدا ہون دی مٹی کسے عام بندے نے گل نہیں لکھی سبل الہدا والرشاد فی سیرت الخیر العباد بہت بڑے بڑے امام 10 جلداں اندر انہاں دی کتاب ہے اور حدیث دی کتاب ہے تاریخ اور حدیث انہیں بہت بڑی معتبر کتاب ہے انہوں نے نقل فرمایا کہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اور نبی پاک علیہ السلام انہاں تیناں ہستیاں دے پیدا ہون دی مٹی ایتھوں ہی لئی گئی جتھے اج حجرہ مبارک دے اندر آپ آرام فرما رہے ہیں آپ آرام فرما رہے ہیں یعنی حضرت سیدنا لوگ خلافت دا رولا باندھے نے جی خلافت علی دا حق سیدھی ادا سے ہو تو او خلافت دا کل دی گل ہے بھائی اے ویکھو کہ پیدا ہون دی مٹھی کٹھی لئی گئی ہے اکے ہی جگہ تو لئی گئی ہے اور اکے ہی جگہ تے آج بھی وہ آرام فرما رہے ہیں حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ویکھو حضر دے بھی ساتھی سفر دے بھی ساتھی غار دے بھی ساتھی ہجرت دے بھی ساتھی میدار دے بھی ساتھی یعنی ہر کم ہر جدر بھی نبی پاک علیہ السلام نے جانا صدیق اکبر نبی پاک علیہ السلام دے یار سنگی بنے نے ساتھی بنے نے کسی نے کہا سی نا کہ بن یار نبی دے یاران دا بن یار نبی دے یاران دا او ظالمان کو ہووی چل مدینے چلیے ویکھ لئیے جوڑ مداراں دا او ظالما چل مدینے چل مداراں دا جوڑ ویکھ لینے ہیں ایک نبی پاک علیہ السلام ستے نے حضور دے پیچھے صدیق آرام فرمانے صدیق دے پیچھے حضرت عمر آرام فرمانے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ آرام فرمانے یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا کنڈ مبارک دی زیارت صدیق اکبر کر رہے نے اور صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے کنڈ مبارک دی زیارت حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ کر رہے نے اور روضہ شریف دے اندر ایسے طرح ہی میدار مبارک دی ترتیب بھی ہے اور ایک قبر دی جگہ باقی ہے او قرب قیامت حضرت سیدنا عیسیٰ علی نبینا علیہ السلام آکے آپ دفن ہونگے آپ دا مدفن شریف بھی ہوتے ہی ہے معلوم ہویا کہ حضرت سیدنا امام الانبیاء سرور عالم صلی اللہ علیہ وسلم اور سیدنا عیسیٰ علیہ السلام اور حضرت سیدنا صدیق اکبر اور حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہا چارہ ہستی
ہستیاں دی بابرکت مقدس مٹھی اتھو ہی لے گئی جتھے آج اے تین یار آرام فرمانے دے تو چوتھے بھی تشریف جدو لے آئے گی تھی اتھے ہی مدفن انہوں نے بنے گا. تو دیکھو نا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے ہر کم دے اندر ثانی نے. اللہ نے قرآن دے اندر بھی فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار، یعنی دوسرے یعنی وہ دوجے جب اس نے اپنے صاحبی ہی اپنے صاحب سے کہا. دوسرے کے وہ دوجے یعنی کون؟ پہلے دے دوجے کون؟ نبی پاک علیہ السلام دے ثانی کون؟ حضرت سیدنا صدیق اکبر. پہلے اعلان نبوت نبی پاک علیہ السلام نے دین دی تبلیغ سب سے پہلے نبی پاک علیہ السلام نے کی تھی. اس تو بعد دین اسلام دی تبلیغ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی نے کی تھی. تو ثانی رسول اللہ دے ہوئے کہ نہ ہوئے؟ رسول اللہ سرور عالم صلی اللہ علیہ وسلم دے ثانی نے. سرکار نے کافران دے نال جہاد فرمایا. نبی پاک علیہ السلام دے جان تو بعد حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے بھی کافران دے نال جہاد فرمایا سی کہ نہیں؟ تو ثانی تا ہوئے کہ نہیں؟ پہلے نبی علیہ السلام دا وصال عمر 63 سال، اس بعد حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا وصال شریف عمر 63 سال، جتھے نبی پاک علیہ السلام آرام فرما نال ہی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آرام فرمانے. ہر کم دندر صدیق نبی پاک علیہ السلام دا ثانی بنے ہیں. اس امت دے پہلے پیر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور حضور دے جان تو بعد اس امت دے پیر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تو ہر کم دندر ثانی ہوئے کہ نہ ہوئے؟ پہلے نبی پاک علیہ السلام نے شریعت دا نظام چلایا، اس بعد صدیق اکبر خلیفہ بنے تو صدیق اکبر نے چلایا. تو ثانی ہوئے کہ نہیں ہوئے؟ ایتھو ہی ایسے گال تو اندازہ لاؤ. حلیت الاولیاء اندر امام ابو نعیم اصفہانی علیہ رحمہ نے کی گل نقل فرمائی. حضرت ابو دردہ فرماندے نے میں خود سیدنا صدیق اکبر دے اگے بازار چل رہا سا، رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے مینوں ویکھ کے فرمایا اے ابو دردہ تو اس شخص دے اگے چلنا ہے جیڑا دنیا کائنات دنیا آخرت تواڈے سارے تو بہتر ہے. انبیاء مرسلین تو بعد گل یاد رکھنا، انبیاء مرسلین تو بعد سب تو افضل بعد الانبیاء، افضل البشر بعد الانبیاء. ساری کائنات تو انبیاء تو بعد جیڑا افضل اعلی ہستی شخصیت ہے وہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ذات گرامی ہے. مولا علی مرتضی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ آپ کو پوچھیا گیا، آپ دے صاحبزادے تے محمد بن حنفیہ نے پوچھیا بھی حضور اے دسو رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو بعد افضل کون نے؟ تو آپ نے فرمایا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ افضل اور اعلیٰ نے. اس بعد حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ. اور خلافت دی ترتیب میں پچھلے جمعے دسی سی کہ سرکار نے جو مسجد دی بنیاد رکھی سی حضور نے صدیق اکبر نو کی فرمایا، حضرت عمر نو، حضرت عثمان نو. اس فرمان تو بعد پھر فرمایا سی ہاؤلائی خلفائی من بعدہ، اے میرے تو بعد خلیفہ ہونے گے، میرے تو بعد خلیفہ ہونگے. تو معلوم ہویا رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے جان تو بعد سب تو افضل اور اعلیٰ انبیاء تو بعد کیڑی ہستی ہے وہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ. مولا علی خود اقرار کر رہے ہیں، مولا علی خود اقرار کر رہے ہیں. جڑے لوگ آخنے 12 امام ساڈے نزدیک تا اہل بیت دا بچہ امام ہے نا، جڑے 12 آخدے نے انہوں نے یہ آخنا کہ جڑے 12 اماماں دا وڈیرا مولا علی نے تے وہ خود کہہ رہے ہیں صدیق اکبر میرے تو افضل اور اعلیٰ نے. افضل اور بول دے نہیں جے، افضل اور اعلیٰ نے.
حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے صحابی نے اور اس گل نو تاریخ مدینہ آلہ نے بھی نقل فرمایا ہے، جلد نمبر تھی حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ آقا علیہ السلام دی بارگاہ اندر اسی حاضر ساں، یعنی صحابہ کرام حاضر تھے، فرماندے نے میں بھی حاضر ساں تے دیگر صحابہ بھی حضور دی بارگاہ حاضر ساں۔ تو نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا تواڈے کولوں تھوڑی دیر تو بعد ایک ایسا شخص آئے گا میرے تو بعد ساری امت تو افضل ہے۔ نے فرمایا میرے تو بعد میری ساری امت، اے نہیں فرمایا کہ تواڈے تو، حدیث دے الفاظ نے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے تو بعد ایک شخص تھوڑی دیر تو بعد تشریف لے آئے گا اور او میرے تو بعد میری ساری امت تو افضل اور اعلی، اور او قیامت والے دن انبیاء کرام دی طرح شفاعت بھی کرے گا۔ قیامت والے دن تمام انبیاء دی طرح شفاعت بھی کرے گا، یعنی جویں انبیاء شفاعت کرنگے نبی پاک علیہ السلام نے فرمایا او ہستی بھی شفاعت کرے گی۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اساں حضور دے بارگاہ جے بیٹھے ہی ساں، اساں نبی پاک علیہ السلام دی بارگاہ اندر جے بیٹھے ساں، تھوڑی دیر گزری حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف لائے آئے۔ دیکھو نا کہ آپ دے افضل اور اعلیٰ ہون دا اقرار تو نبی پاک علیہ السلام خود کر رہے ہیں۔ جڑے آخدے نے اساں حضور دے نال پیار کرنے ہیں، او ظالموں یہ حضور دے نال پیار کردے نے دے اس گل نو منو، حضور تا فرما رہے ہیں میرے تو بعد میری ساری امت تو افضل ہے، میری ساری امت تو افضل ہے۔ یہ مطلب ہے سانو حضور دے نال پیار نہیں، اساں حضور دے نال منافقت کی تھی، جی میں اساں سنیاں نے اگے حضور اولیاء دے نال پیار نہیں بلکہ منافقت کی تھی کہ اولیاء دے رستے دے چل دے نہیں، تو ویسے اساں جی ولیاں والے ہیں، ولیاں والے اللہ دے بندے انہوں نے ایک کام کیتے ہیں جڑے اساں کرنے ہیں۔ ولی نے کدے نماز چھڈی؟ داتا صاحب علیہ رحمہ فرماندے نے میں 40 ملکاں دی سیر و سیاحت فرمائی ہے تو کدے نماز نہیں چھڈی، کدے آج دا جیڑا پیر سبحان اللہ وہ آج دا پیر رنہ کٹ کے لے جاندہ ہے۔ ایک کتاب ہے سلطان کربلا، پتہ نہیں کہ دی اللہ بہتر جاندہ ہے، او دے جے گل بڑی ایک پیر صاحب ہے سن، او مریدہ نے بلایا بھی پیر جی تشریف لے آؤ، ساڑی نہ بیٹی انہوں جینے نے او ذرا کاڑ دیو۔ پیر صاحب پھر تشریف لے آئے، ویکھو کہ پیر دا مقالہ بھی ویکھو پیر کی کردہ ہے۔ پیر صاحب جناب تشریف لے آئے، کہنے لگا مریدہ اوے جینے کڑنا تے آپ آئیں دے کٹ کے کڑ لیں دے انہیں، انہوں نے کہا ٹھیک ہے پیر، لیکن انہیں کہا اشارت ہے کہ رات دے ٹائم کٹ دو، دن دے ٹائم حاضر نہیں ہوندے، رات دے ٹائم حاضر ہوندے۔ کو پھدو مرید آئے سے انہوں نے کہا ٹھیک ہے جی پیر صاحب، انہوں نے کہا بھائی علیحدگی ہے سارا دے سامنے نہیں کٹتا، علیحدگی کٹتا، انہوں نے کہا کوئی گل نہیں علیحدگی کٹتا۔ خیرو ایک گمرے دا بندوبست کیتا گیا، عموماً پنڈاں دے اندر بیٹھک بنی ہوندی ہے، کوئی مہمان آیا گیا ایتھے، اسے پیر صاحب نے بایا جناب پیر صاحب تشریف رکھو بھائی، انہاں دی جنوں جن ایسن بچی نو بابا سونی تھی، پیر صاحب کوئی پہلے تو ہاں ہو شور شابہ کر دے رہے، جب ویکھیا بھی سارے سوں گئے نے، پیر صاحب نے انہوں
دروازہ کھولیا تے کڈیا تے اللہ دے حوالے تے اتو آکھے پیا وظیفہ پکا تانا پہ تانا پہ ترنیاں یا علی مدد کری تیری نو پہ بننی خدا بیڑا گھر کری اے مولا علی دی نو بننی پہ دس اے حالات ویکھو پیران دے ہجے اساں اگر پینا دے خلاف بولیے تے اندر لائے جی تو تے پینا دے خلاف بول دے میں کدے میں نے ویکھیا جے داتا علی اجویری دے خلاف بول دیا کدے میاں شیر ربانی دے خلاف بول لے ہواں کدے ساڈے علاقے دے بابا حاجی شاہ حضور مجدد الفیسانی علیہ رحمت دے پیر بھائی جڑے نے انہاں دے خلاف کدے بول دیا ویکھیا جے خواجہ خواجگان خواجہ قبلہ عالم نور محمد ماروی دے خلاف کدے بولے ہاں کدے نوش و باغ دے خلاف بولے ہواں سلطان بہو علیہ رحمت دے خلاف بولے ہواں کدے ویکھیا جے الٹا سا تو انہاں دے نال پیار کرنے ہیں ساڑھے دلاں تے حکومت بھی اصل اولیاء دی ہے اقبال نے فرمایا نہ تخت و تاج میں نہ لشکر و سپاہ میں بات جو دیکھی ہے مرد کلندر کی بارگاہ میں نہ تخت و تاج میں نہ لشکر و سپاہ میں بات جو دیکھی ہے مرد کلندر کی بارگاہ میں جڑیاں فوجاں نے او محلے علاقے ملک تب ہمیں فتح کر لین لیکن دلان دے محلے کوئی فتح نہیں کر سکدا جے دلان دے محلے کوئی فتح کر سکتا ہے وہ تاجدار گولڈا ورگا بہو ورگا خواجہ شفیع ورگا فتح کر سکتا ہے ایک نگاہ پائے نہ گناہگار دے دل تے ایک نگاہ پائے تے انہوں وقت دا جید عالم دین تیار کر دیتا ہے ان پڑھ تھے جنہ تے خواجہ صاحب علیہ رحمہ نے نگاہ پائیے ان پڑھے انہوں بھی پڑھا چھڑے ہیں کسے مدرسے بھی نہیں گئے انج پڑھایا ہے وڈے وڈے عالمیں بھی گھٹنے ٹیک جاندے میں اعتراض سے آئیاں جا پیران کو سانو معافی ہے اساں پیر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے مننے صدیق ساڑھا پیر ہے انجا ہے کہ نہیں ہے بول دے نہیں جے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ساڑھے پیر شان حضرت سیدنا صدیق اکبر دی زبان مولا علی دی ظالموں ڈوب مرو کم از کم ساڑھی نہ منو مولا علی دی تا منو اس گالنو بھی تاریخ مدینہ دمشق اندر نقل فرمایا کہ حضرت علی مرتضی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دینے ایک دفعہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دندر صدیق اکبر دی اللہ تعالیٰ عنہ حاضر ہوئے تو نبی پاک علیہ السلام نے حضرت سیدنا صدیق اکبر دی اللہ تعالیٰ عنہ مخاطب کر کے ارشاد فرمایا اے ابو بکر صدیق یاد رکھ قیامت تک اے ابو بکر یاد رکھ حضرت سیدنا آدم علیہ السلام تو لے کر قیامت تک جننے لوگ بھی اللہ رسول تے ایمان لیان گے سارے دا ثواب اللہ تعالیٰ نے مینو عطا کیتا ہے کی فرمایا یعنی حضرت سیدنا آدم علیہ السلام دی ذات تو لے کے قیامت تک جننے بھی لوگ ایمان لیان گے انہاں دا ثواب رب ذوالجلال نے مینو عطا کیتا ہے اور میری بعثت سے قیامت تک جننے بھی ایمان لیان گے انہاں دا ایمان لیان دا ثواب رب ذوالجلال نے تینوں دیتا ہے کیوں کہ حضرت سیدنا صدیق اکبر دی اللہ تعالیٰ نے سب تو پہلا ایمان لے آئے سن سب تو پہلا ایمان لے آئے سن مولا علی ادو بچے سن مولا علی ادو بچے سن جی حضرت زید ایمان لے آئے سن تو حجے غلام سن جی اما خدیجہ الکبریٰ رضی اللہ عنہ تھے او عورت سی او گھردہ مالنے سن باہر تھا نہیں نا تے باہر بچیاں دا کام تھا نہیں غلاماں دا نہیں باہر تا مردان دا ہے تو جو تکلیفاں اٹھائیاں نے وہ حضرت سیدنا صدیق اکبر دی اللہ عنہ اٹھائیاں تو نبی پاک علیہ السلام نے بھی فرمایا نا کہ میں سارے دا احسان دا بدلہ دے کے جا رہے ہیں صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے احسان دا بدلہ قیامت ذل دن مولا تعالیٰ جل شانو خود عطا فرمائے گا کہ فرمایا قیامت تعالیٰ دن سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا احسان دا بدلہ رب ذوالجلال خود عطا فرمائے گا دے اس واسطے
حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی شان مولا تعالیٰ نے اپنی آیات بینات اندر بھی بیان فرمایا اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا ہے. اور حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جب حضور دی بارگاہ تشریف لے آئے نا تے حضور کھڑے ہوئے تو صدیق دی پیشانی تے حضور نے بوسہ بھی دیتا ہے. وہ کیسا منظر ہوئے گا کہ جو نبیوں دا امام کھڑے ہو کہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی پیشانی مبارک تے بوسہ دے رہے ہیں اور صدیق دے نال معانقہ بھی فرما رہے ہیں، یعنی مصافحہ بھی فرما رہے ہیں. کون آج کوئی کسے دا پیر مرید نال سلام لوے تو ہوندہ ہے وہ سارے اندر سے اللہ جی ویکھو جی میں گیا تے میرے واسطے میرا پیر اٹھے ہے، انہیں میں نے بوسہ بھی دیتا ہے تے میرے نال ہاتھ سلام ملے ہے. کیا میرے بخت نے مسلمان بخت ویخ نبیاں دا امام کھڑا ہویا ہے اپنے یار صدیق اکبر واسطے پیشانی تے بوسہ بھی دیتا ہے. حضور نے مصافحہ بھی فرمایا، حضور نے مصافحہ بھی فرمایا ہے. اس بات سے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مولا علی رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ دے چوتھے خلیفہ نے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ سورۃ انبیاء دی آیات بینات 100 سورۃ الانبیاء دی آیات بینات 101 مولا علی نے ایک دفعہ تلاوت فرمائی. ان الذین سبقت لهم من الحسنى اولئک عنہا مبعدون. فرمایا بے شک وہ لوگ جن کے لیے ہمارا وعدہ بھلائی کا ہو چکا ہے جہنم سے دور رکھے گئے. رب فرماندہ جنہ ساڑھے نال بلائی دا وعدہ ہو چکے او جہنم تو دور نے. اور لانتیو صدیق نو جہنمی کہنا لے اور لانتیو تسا قرآن دے من کرو بغیر تو اللہ دا قرآن تا فرما رہے ہیں ان الذین سبقت لہم من الحسنى اولئک عنہا مبعدون. بے شک وہ لوگ جن کے لیے ہمارا بھلائی کا وعدہ آ چکا ہے وہ جہنم سے دور رکھے جائیں گے. اور ظالموں تواڈی منیے یا اللہ دے قرآن دی منیے. جے تواڈی مننے ہیں اساں جہنم دے مستحق بننے ہیں، جے اللہ دے قرآن دے مننے ہیں تے اساں پھر صدیقاں دی جماعت دے پیچھے چلنے ہیں. تو مولا علی کو پوچھا گیا حضور اے تساں ارشاد فرمایا ہے کہ بلائی دا وعدہ ہو چکے ہے تے تو کون لوگ مراد نے؟ حضور اینا دی بھی توضاحت کرتے ہو نا. تفسیر بیضاوی علیہ رحمہ نے امام بیضاوی علیہ رحمہ نے اس گل نقل فرمایا. بہت بڑے بڑے امام نے جنہیں تفسیر بیضاوی شریف ہے اور درس نظامی دے اندر پڑھائی بھی جاندی ہے. پوچھا حضور اس سے مراد کون لوگ نے؟ تو آپ نے فرمایا اس سے مراد مہمی دے وچ آنا. مولا علی نے فرمایا مہمی سے دے وچ آن. صدیق اکبر بھی ہے نہیں، حضرت عمر بھی ہے نہیں، حضرت عثمان بھی ہے نہیں، حضرت طلحہ بھی ہے نہیں، حضرت زبیر بھی ہے نہیں، حضرت سعد بھی ہے نہیں، حضرت سعید بھی ہے نہیں، حضرت عبد الرحمن بن عوف بھی ہے نہیں، حضرت عبیدہ بن جراح بھی ہے نہیں. یعنی سارے عشرہ مبشرہ دا نا گن کے دسیا کہ سارے لوگاں دے نال رب دا بھلائی دا وعدہ ہو چکے ہیں. اس بات سے اللہ تعالیٰ جل شانو دے قرآن نو اور حضور دے فرمان نو من کے چلو اس تے زندگی گزارو. انکار نہ کرو. جو مرتبہ جو رتبہ اللہ دے پاک کلام نے بیان فرمایا جے دے دا او دے مطابق من کے چلو. دین دندر غلل نہ کرو، دین دندر زیادتی نہ کرو ورنہ مر کے حضور سرور عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ نن جا کے پہنچنے دے کی موے خاما قیامت دل دن حوض کوثر دے حضور دی بارگاہ جانا ہے تے سانو حوض کوثر مل جائے گا. سرکار ساڈے نال اپنے یار صدیق دے نال پیار کر دے نے. اسا تے حضور دے نال منافقت کی تھی.
नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया नमाज मेरी अखां दी ठंडा कैसी पढ़ने वास्ते आने है। हजूर ने फरमाया मैं 7 बाजे ते बुत तोड़न वास्ते आया। असां धियां दी शादी करे पुत्रां दी करी असां तां आम बजाने वजाने कि नहीं वजांदे। हजूर दा दर छड्डिया कि नहीं छड्डिया। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया मैं तोड़न वास्ते आया। असां घर जोड़ के बैठे धी बहन दी शादी करिए 10 दिन साढ़े पहला ढोलकियां वजनियां शुरू हो जांदियां। तो जिथे ये वजदे उत्थे रहमत बरसेगी कि लानत। लानत ही बरसेगी ना। तो फिर नौ सस दी किधरों बनेगी बनसी। जिथे होवे नौ सस कम जावे फस। हुण नौवां दी सस मरे या ससां दी नौ मरे कम ही मुक्या दोनों जो एक रिड़े। जे अगर कुरान हदीस दे मुताबिक कुरान और हदीस दे मुताबिक अगर शादी धी बहन दी कीती जांदी ये नौबत आंदी। नबी पाक ने की फरमाया नमाज मेरियां अखां दी ठंडक है ते असां कदे पढ़ी ही नहीं। असां कदे पढ़ी नहीं। वेखो ना एक आम छोटी जी मिसाल है। आप अगर किसी रिश्तेदारां दे घर जाइए रिश्तेदारां दे घर तो किसी एक दे घर ना जाइए तो वह नाराज नहीं हो जाते होंदे ने कि नहीं होंदे भी यार मेरे घर नहीं आया। तो असी कदे सोचिया कि यार फलां रिश्तेदार दे घर गया तो वह नाराज हो गया कि मेरे घर नहीं आया। तो अल्लाह ताला जल्ला शान ने 5 वक्त अपने घर बुलाया तो असा नहीं गए। कदी असी सोचिया कि रब्बे दुल जलाल कितना नाराज होया होना है। रब तो फरमा रहे हय्या अलस सलाह हय्या अलल फलाह आ फला आ कामयाबी की तरफ। इंज है कि नहीं है। देखो ना कि दुनिया कमाण की खातिर असा नमाज़ां भी छड़ने हर चीज़ छड़ देने वो पैसे किधर ना किधर निकल जाते और रहंदे नहीं। इंसान सिर्फ समझदा नहीं कदर पखा सड़ गया कदे डाका बज गया कदे गला बज गया। और इंज है कि नहीं है। चोरी हो जाते हैं कि नहीं या इंज बर्बाद हो जाते हैं या जेब ही डिग पैंदे ने या साई आते कम पट्टी रख देंगे। हाँ पा जेड़ा कुछ ही कट दे कट काड़े ते रख लै नहीं लेंदे वो लेंदे ने कि नहीं। तो की फायदा नमाज छड़ के कमाए सन रोजा छड़ के कमाए सन दीन तू दूर हट के कमाए सन। किधर गए पैसे भाई जान दसो। वो 1 सेकंड नहीं लगया नमाज छड़ी 15 मिनट दी इंज नहीं छड़ी ते पैसे जान वेखी 15 मिनट नहीं 1 सेकंड नहीं लगे। साई ना कि जो कुछ कट दे रख इत्थे जे माड़ी तेड़ फेर करेगा तो जान तू ही जाएगा। वो इंज नहीं वो किधर ना किधर लग जाते ने। घर वाली बीमार हो गई उधर लग गए आप बीमार हो गया उधर लग गया। इंज है कि नहीं है। नमाज छड़ के कमाए सन ना रोजा छड़ के कमाए सन अल्लाह रसूल तू दूर हट के कमाए सन। तो मुसलमान बरकत का दी रही जे वो नहीं जानते तो रहंदे भी तो फिर नहीं ना। देखो ना पहला एक बंदा कमान वाला सी तो टब्बर खांदा सी इंज नहीं तो 12-12 14-14 बाल होंदे सन इंज नहीं। हुण आंदे ने बच्चे 2 ही अच्छे बच्चे 2 ही अच्छे खुशहाल पाकिस्तान छोटा खानदान खुशहाल पाकिस्तान बच्चे 2 ही अच्छे। हुण 2 बाल नहीं पलदे ते पहला एक बंदा कमांदा सी ते डब्बर बह के खांदा सी। हुण की वजह है बरकत उठ गई है कि बरकत उठ गई है। नबी पाक अलैहिस्सलाम दी हदीस है कि सुबह फरिश्ते रोजी लेके आंदे ने की आंदे ने रोजी। असा जुल्लियां च वड़ के पै रहने ते बरकत फरिश्ते लेके वापसी टुर के सानू बड़े वाल लभी बोलते नहीं जे। उन्होंने फरमाया जेड़ा बंदा फजर दी नमाज अजान सुन के नहीं आंदा शैतान ओदे कान च मूत्रदा है शैतान ओदे कान च पेशाब करता है। बुखारी शरीफ की हदीस है। मेरे नाल नाराज नहीं होना मैं तो पा सुनान दा मुजरिम। अज कब्रस्तान अंदर जाओ ना ऐसे ऐसे लोग पे ने जेड़े तरसदे ने कि मौला दोबारा जिंदगी दे कदी नमाज नहीं छड्डांगे। बड़े बड़े डशकरे लोग जिन्हां दे इर्द गिर्द 20 गार्ड ते गड्डियां ते एसी च निकलना ते एसी च वड़ जाना। अज उन्हां दी कबरां ते खलो के जाके वेखो खां कि जनाब किथे ने एसी
प्यो दी कबर ते सक्का पुत्र जून जुलाई दे महीने च फुल सिखर दोपहर टाइम नहीं खलोंदा। खलोंदा बोलते नहीं दे ओए अब्बा जो मर जाए को खलोंदा है। जून जुलाई दा महीना होवे सिखर दोपहर होवे दाता ली जवेरी रदी अल्लाह दरबार ते चला जाए जे खाली नजर आए तो फिर पढ़ लवें उसे रश टुटदा बोलते नहीं दे रश टुटदा भाई जान उथे कि नहीं। जून जुलाई दी गर्मी होवे जिवें मर्जी होवे लोग धक्के मार रहे होंदे ने कि यार मैनू नहीं सलाम करन दे यार मैनू भज भज जांदे ने कदे नहीं वेख्या यार ठहर जाना फिर चला जावांगे ना की वजह है उन्होंने अल्लाह रसूल नूं राजी कीता है। फिर उन्हां दी कबरां ते जाओ उन्हां दे मज़ार ते जाओ ते दिल नूं सकून मिलदा है। जिन्ना बंदा मर्जी परेशान होवे उथे चले जाओ दुनिया दी परेशानियां भुल जांदियां ने। फिर बंदा आंदा मौला बस होण नहीं करना या दरबारों निकले तो वो बेईमानी वाला सोचा फिर वड़ गया। इंज है कि नहीं है। इस वास्ते अज जाके वेखो बड़े बड़े जेड़े डशकरे सन जिन्हां दे नाल गार्ड सन इधर उधर एसी च निकलना एसी च वड़ जाना अज उन्हां दी कबरां ते इन्ने ने घा हो गए। मैं दरम्यानी कब्रस्तान गया मैनी कब्रस्तान गया तो उत्ते तख्ती लगी सी ए फलां 1900 सन दा ए फलां 1900 सन दा कबरां इंज डिगियां पईयां ने कबरां इंज डिगियां पईयां ने उत्ते लिखिया जी आ फलां कर्नल सी ते आ फलां सूबेदार सी ते आ फलां बड़े बड़े उत्ते कबरां ने ते ए फलां अफीसर सी ते आ फलां बड़े बड़े उत्ते ओ तख्तियां दे ओहदे लिखे पे ने लेकिन तख्तियां इंज मूदियां कबरां इंज होईयां पईयां ने पिछे कोई पुछण वाला नहीं है। वो किधर गईयां अफसरियां। गाजी साहब रहमतुल्लाह अलैह दरबार से जाओ दूर खुशबू तो सफाई नजर आंदी आंदी कि नहीं आंदी है। किसी ने कहा सी ना कब्र में कोई पूछने वाला नहीं होता शमा भी जलाए उजाला नहीं होता। होता 18 साल दी उम्र शादी भी नहीं हुई तो दुनिया तो चले गए। अज उन्हों की कब्रां दे वेख लो जदों भी जाओगे रश ही होएगा जदों भी जाओगे रश ही होंदा है। कोई ना कोई थानू मुतकीदीन मुहिब्बीन उथे जरूर मिलेगा। वो किधर गए बड़े बड़े ओहदे मिले सन ओहदे मिले सन नाल गार्ड सन साडे जी इन्ने मकान साडे ने मौली साहब तू की है साडे लै तू हुण सानू हक दसण आ गए हैं तू तो मसीत दे उजरे च रहना साडे कोल अपना मकान। मैं कहा उन्होंने जाके पुछ वो भी बड़े आकड़दे सन साडे कोल अफसरी साडे कोल ओहदे अज उन्होंने जाके पुछो कि किधर गए तुहाडे ओहदे किधर गईयां तुहाडियां खूबसूरतियां किधर गईयां तुहाडियां जवानियां। उधर फरमांदे सन ना जमीन बड़े बड़े नौजवान खूबसूरत नौजवान खा गई। किसी ने कहा सी ना मीठे नामियों के निशान कैसे कैसे मीठे नामियों के निशान कैसे कैसे जमीन खा गई नौजवान कैसे कैसे। आज किथे गए ने नौजवान अबू जहल जैसा कमीना फिरौन बड़े बड़े लाइन इस दुनिया ते आए बड़े बड़े आए लेकिन आज किथे गए ने आज उन्होंने दे नाम मिट गए ने। 18 साल दी चढ़ी जवानी वाला मुंडा गाजी इल्मुद्दीन शहीद रहमतुल्लाह अलैह ताला दी अज भी ना जिंदा है। रब्बे जुल जलाल दी कसम क़यामत तक जिंदा ही रहना है। दाता साहब अले रहमान 1000 साल हो गए ने भाटी च बाबा सुता बाबे दा ना अज भी बच्चा बच्चा जानदा है। जेड़े मुनकर ने ना आखदे ने असा दाता को नहीं मानते उन्होंने भी किधर जाना मैं ते रक्शे वाले नु आखदे ने ठहर दरबार जाना है किथे दाता दरबार जाना है। ते मैं कह रब ने मुंह चू लफज कढ़ाया है कि नहीं कढ़ाया। ओ मुनकरा दस तू दा नाम दाता को नहीं मानते दाता तो सिर्फ अल्लाह है तो जालिमा हुण क्यों कह रहे हैं रक्शे वाले नु या गड्डी वाले नु ओ ठहर जा मैं भी दाता दरबार जाना है। मैं कह तू नहीं रब ने कढ़ाया कि मैं हकीकी दाता हूं वो मेरे बनाने से दाता है। बोलते नहीं जे इंज है कि नहीं है जेड़ा दे असा दाता नु नहीं मनदे सुन्नी तो शिरक करते ने। मैं कह जालिमा हुण भी ना आख हुण क्यों आंदा पिया रक्शे वाले नु ठहर ठहर ओ ठहर जा मैनू लै जा किथे जाना है दाता दरबार जाना है। तो मैं कौन शिरक नहीं हो गया हुण शिरक नहीं हो गया
एक मेरे को आया तो मैनू कहता लै तू तो सुन्नी तो मुशरिक हो। मैं कहा पक्की गल है कि हाँ। मैं क्यों है कि तुसी दाता नू दाता आखदे हो, तुसीं या रसूलुल्लाह आखदे हो, ते फलां ओ जी ख्वाजा अजमेरी रदी अल्लाह तआला मौला अली नू मुश्किल कुशा आखदे हो, ये आखण वाला मुशरिक होंदा। मैं कहा पक्की गल है कि हाँ। मैं कहा मैं तेरे नज़दीक होया मुशरिक, मुशरिक होना कि हाँ। तो मैं कहा जेड़ा बंदा मुशरिक दे पीछे नमाज पढ़े तो वड्डा मुशरिक है। तू मेरे पीछे नमाज पढ़ना है कि हाँ। मैं कहा मैं तेरे नज़दीक मुशरिक हाँ। तो जो बंदा इरादा करे कि मैं अज काफिर के पीछे नमाज पढ़नी हो तो पहला काफिर हो गया। मेरे नाल तो तू पहला होया पे। देखो ना कि असा जी मुशरिक है सुन्नी, तो मैं कहा तू कहना है जी सुन्नी तुसी मुशरिक हो। मैं कहा मैं भी तो सुन्नी हाँ कि हाँ। मैं कहा तू मेरे पीछे नमाज पढ़ना है कि हाँ। तो मैं कहा मैं दाता गंज बख्श नूं दाता गंज बख्श मनना वा, ख्वाजा अजमेरी नूं ख्वाजा अजमेरी मनना वा, साबिर पिया नूं मनना वा, बाबा फरीद नूं ज़ुहदुल अंबिया मनना वा, मौला अली ने मुश्किल कुशा मनना वा, हाजत रवा मनना वा, गौस पाक नूं मैं मनना वा कि मुश्किलां दूर करदा है, मुश्किलां दूर करदा है, मैं मनना वा। ते तू आना ए मुशरिक ने, ते मैं कहा दस मैं तेरे नज़दीक मुशरिक होया ना, तू मेरे पीछे नमाज पढ़ना है। तो शरीयत दा मसला जेड़ा बंदा है इरादा करे कि अज काफिर दे पीछे नमाज पढ़नी हो तो पहले काफिर हो गया। मैं कहा तू सानू कर दिया अपना ईमान बचा, तू तो पहले ही सफ़े च रगड़ा गया। बोलते नहीं जे, इस वास्ते मान ना करो। सही उल अकीदा सुन्नी बनो, सही उल अकीदा सुन्नी बनो। हर चावलों की प्लेट ते नहीं बह जाना, अपने कोई अकीदे भी बचाओ। मरना है मर के कब्र जाना है। रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह दे अंदर जाके की मुंह खाओगे? बोलते नहीं जे ओ की मुंह भी खाओगे हजूर दी बारगाह जाके? इत्थे आखो जी नहीं नहीं असा हजूर कोई या रसूलुल्लाह नहीं, मैंने क्यों नहीं मनते? असा सरकार नूं या रसूलुल्लाह मनने हैं। अल्लाह खुद फरमा रहा है या अय्युहल मुज़म्मिल या अय्युहल मुद्दस्सिर यासीन, कह रहे हैं कि नहीं? या नाल पुकारदा है कि कोई ना? नबी पाक अलैहिस्सलातु सलाम साडा अकीदा है कि हाजिर भी ने ते नाज़िर भी ने, है नहीं कि कोई नहीं। जेदा जेदा है हाथ चुको, जेदा नहीं हो भाई हाथ तले। हाँ मैं भी वेखा भाई तुहाडा भी है कि नहीं है कि खाली मैं ही हाँ? हाँ माशा हजूर हाजिर नाज़िर है ने। जिथे नबी पाक अलैहिस्सलातु सलाम अपने तमाम उम्मतियां दी खबर भी रखते ने। आला ने फरमाया सी फरियाद उम्मती करे जो हालेदार में मुमकिन नहीं कि खैरुल बशर को खबर रहो। ये मुमकिन नहीं है कि हजूर नू खबर ही ना होवे कि मेरा फलां उम्मती मैनू पुकार रहा है, तो हजूर नू खबर ना होवे ना। बोलते नहीं जे नबी पाक ने सल्लम जानते ने। अज जे साड़ियाँ असा कोई मुसीबत फसे हैं तो अपने करतूतों तो फसे हैं। इंज नहीं सारी रात ऐ चलाने। आ वेखदे हो बख्ताना लगा खलोता मसीते भी वड़ा आया, आ वेखदे पे हो? ये सारी रात चलाने। हाजी नमाजी ना बनो, इन पता है सारी रात टुट टुट जिनिया मैं कह इस ते उंगला फेर दो ना, कसम बा खुदा कुरान ना ही पढ़ देना, खाली कुरान ते इन उंगले ही फेरी रख देना, परहेजगार हो जाना से। खाली उंगला फिर रख दे, बिस्मिल्लाह शरीफ ही पढ़ी रख दे। बोलते नहीं जे इंज है कि नहीं है? साड़ी अख नहीं खुलती ते नेट 2 दिन ना आवे ना जाने हुकूमत का खाना खराब एडे गंदी नस्ल दे ने नेट ही बंद किया होया है। ते नमाज भावें 10 दिन पढ़िए ते कदे नहीं क्या शैतान तेरा खुदा खाना खराब करे, तू सानू अल्लाह दे घर तू हटाई खलोता है। कदे क्या नेट ना आवे ओ शीदिया तेरे घर नेट आंदा पिया, उंदा मेरा तमदा पिया। ओ मीदिया तेरे घर आंदा पिया, उंदा मेरा घर उंदा खाना खराब मेरा बंद कीती खुलते। हाँ मैं कहे कि ना सोदे नमाज तजद कज़ा होगी, बेचारा किवें तड़पदा पिया। बिशीदिया तू तजद पढ़ लईए, मीदिया तू पढ़िए। मैं कहे कल पदा पिया नेट बंद होया यहूदी दा इन्ना तड़पदा पिया। मैं कहा कदे नमाज तजद छुट्टी होए कदे कल्पे और तजद जा बजा कभी फर्ज ही नहीं पढ़ते। बोलते नहीं जे नहीं जी एक दुकान सौदा दे ली गा। मैं कहा सौदा पहले कि नमाज पहले? हजूर दी हदीस है नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया अबू हुरैरा खुद भी नमाज पढ़, नमाज घर वाले नमाज पढ़ने का हुक्म है। रब्बे जुल जलाल अपने खजाना गैब जो है रिज़्क देगा, तेनों वहम गुमान भी नहीं होएगा।
اپنی جوانیاں تے مار نہ کرو، اپنے حسن تے مار نہ کرو، سمجھ آئی کہ نہیں آ رہی؟ دین والیاں دے نال ٹکر نہ لو ورنہ برباد ہو جاؤ گے۔ جی مولوی مر جان تے چنگا ہی ہے۔ میں کہا کیوں لڑدے بڑے ہیں؟ میں کہا جڑے اسمبلی لڑدے نے وہ کربلا دے شاہ سوار لڑ رہے ہیں، جڑے کرسیاں اسمبلیاں چل دیاں نے وہ کربلا دے شاہ سوار سن۔ انہوں نے نہیں جی دین دے پیچھے میں شہید ہونا ہے، اپنے ڈھڈ واسطے لڑدے نے۔ میں کہا میں نے تو 12 سال ہو گئے نے تو فاروقی صاحب ہی تھے رہنے، ساڈا کدے آپا دے ویکھے تھی؟ کوئی سانو پہچان نہیں سکیا کون نے؟ بارو کوئی امدہ سی دین جی سمجھنے سے باپ بیٹا نے کوئی پہچان سکیا سانو بھائی؟ اندن جی دو مولویاں دے درمیان مرگی حرام ہے۔ میں کہا تو ساڑھے کول تو حلال سی۔ ڈھڈ اگے نہ رکھو، ایڈا بختان لینا بول دے نہیں جی دین اگے رکھو، اے بھریا جانا ہے۔ تو دین ایک دفعہ چلا گیا نا تو پھر نہیں لپنا جی۔ دین دے نال پیار کرو، اپنے حسن تے اپنے جوانیاں تے مان نہ کرو۔ ایک بیماری بندے نو لگ جائے نا، ایک بیماری ہٹا کٹا سنڈے وانگو پھٹے ہوئے نا تو بیماری انج کر دیں دی۔ وہ انج ہے کہ نہیں ہے؟ سنڈے وانگو پھٹے ہوئے، سنڈے وانگو اے دروازے لنگنا بھی مشکل ہوئے، بیماری آ جاوے تو اے سک سک کے منی لگ جاندہ ہے۔ لگتا ہے کہ نہیں؟ اتے نہ کہو بے اسی آرام کھا کے میاں صاحب رحمت اللہ علیہ تعالیٰ کو لے پٹواری آدھر ہویا تو پوچھیا بیلیا کی کام کرنا ہے؟ اندھا حضور میں پٹواریاں انگریزی حکومت سی میں پٹواریاں۔ انہیں فرمایا اچھا، فرمایا کنی تنخواہ دا 30 روپئے 30 لیا یا کنے نہ لیا انہی ہے۔ تو حضور اتو واہ کٹھے ہو جاندے، اتو سمجھ دے ہو جان دے ہو اتو واہ کٹھے ہو جاندے نے، یعنی اتو کٹھے ہو جاندے نے۔ میں انہوں اشارہ کروں گا وضاحت نہیں کروں گا۔ حضور اتو واہ کٹھے ہو جاندے نے۔ آپ نے دھنی تو کپڑا آپ نے فرمایا بھئی نا اتو پھر کٹھے ہو جائے میں تو پھر ہوتا۔ آپ نے فرمایا بھئی آپ نے فرمایا جی امدیاں نے واپسی گھر آیا، یعنی آپ نے فرمایا وہ کہنے لگا اتو واہ کٹھے ہو جاندے نے۔ تو آپ نے فرمایا پھر اتو دا بیلیا الٹیاں ہی امدیاں نے۔ کی امدیاں نے؟ الٹیاں جان دے ہو؟ الٹیاں امدیاں۔ گھر آیا پیچس لگ گئے، الٹیاں منجی نال دوائی علاج کرا کے سنڈے وانگو پھٹے اسی، منجی دے نال لگ گیا، سکا ہو گیا۔ رشتہ داروں نے خیال آیا اوہو میاں صاحب، آپ نے خیال آیا اوہو میاں صاحب نے فرمایا سی بھی اٹھو الٹیاں امدیاں نے، میں نے میاں صاحب کو لے چلو، منجی تے پا کے لے آندہ سک کے منجی نال لگ گیا۔ جدو آیا میاں صاحب کو فرمایا دور کرم فرماؤ۔ آپ نے کپڑا چوک کے دھنی توں تے فرمایا سون کے فرمایا بہت حجے بھی امدی پر اللہ خیر فرمائی سی۔ کی فرمایا؟ وہ بہت حجے بھی امدی کیڑی بو بلا؟ وہ رشوت آلی جیڑا مال گدام لیا سی، بول دے نہیں جی جیڑا لیا سی۔ کوئی فیکٹری والا غریب فیکٹری چلاوے نا ماشاءاللہ بختان لے واپٹا لے چلے جانا، ہاں جی تیرا فلان نہیں پاس ہویا، فلان نہیں پاس ہویا۔ میں کہا حرام کھانا ہی سدھا انہوں کہا بھی حرام کھانا ہی انہیں پیسے دے دے۔ جی تیرا میٹر کرمیشل آن دے انہوں کئی بلان دے، ہاں جی تیرا میٹر کرپشل ہویا کھلوتا ہے جی، جی صحیح نہیں ہے جی، ایک گھریلو ہے جی، کرپشل ہویا کھلوتا ہے، کرپشل اکھ دے ہو جیڑا ہی بلان دے کڑے ہیں قرآن دلفہ جیڑا غلط ہویا کھلوتا ہے، کرپشل ہویا کھلوتا ہے جب اے جب انہوں کنے کو فیس ہے جی نام شیدیاں لیندے تو بابا نے برحال تو میرا بھائی ہے، تیرا بڑا پرانا تعلقات نے، ہون لٹن دا طریقہ ویکھو، برحال تو میرا بھائی ہے یار حقیقت میں دنوں کہندہ پہ میں کچھ نہیں رکھ دا نا، میں نہیں رکھنے اس سے دینے چلو 10,000 روپیہ تو دے دیں، 10,000 دیتا پہ چلو جات 12 فون کے تیار ہے جاتا کوئی میٹر ہی صحیح نہیں ہویا، او یار اصل صحیح تو ہو جانا سی 2,000 ہور لگ دا، ہون لٹن دا طریقہ ویک لڑ دیا کم 50,000 تک پہنچ گاؤں چارے دا صفائی ہو گیا پہنچ دی فیکٹری بند ہو گئی، اس میٹر لے کے آ جانے ہیلو کتے ہیں ترہ میٹر لانا ہو خدا خراب کری فیکٹری ساری بند ہوگی ہون میں میٹر دا کی کرنا
تے نماز وہ بھی نیتی کھلوتا ہے اللہ اکبر الحمدللہ رب العالمین غیر المغضوب علیہم ولا الضالین آمین یا اللہ انہاں لوگوں تو بچاویں جنہاں تیرا غضب ہویا سانو سیدھے راہ تے چلاویں میں کہ جیڑی وہ کل رشتہ لے کے جیب گیسے ماری ہے وہ سیدھا راہ سی کہ پٹھا مسجد نو جیسے ٹیکس پایا ہی ٹیکس پا کے مسجد نو لکھ کے ادھا دفعہ کوئی اساں کٹایا ہے مسجد دا جڑا ٹیکس سمدا کٹایا کہ جی ٹی وی چلدا میں کہ میں تو قسم چوا لو میں مسجد دے کدے ٹی وی لیا ویکھنا تے جا بجا کدے لے آندا ہی ہوے میرے کول ہے ہی کوئی نہیں میں اس ویسے انگریزی ڈبے تو نفرت کرنا وہ جی میں کہ جی ٹیکس ٹوکس پا گیا 40 دا پہ اللہ اکبر وہ بھی نماز نیتی کھلتا ہے خدا دے گھر نو ٹیکس یار عجیب گل نہیں وہ مردے راتی کوئی ویکھ دے ٹی وی شی وی مردے نو قبرستان چ ٹیکس لگے میں کہ شاید رات نو کوئی تواڈے نال اکٹھے ہو کے ویکھ دے ہون اینا یار ظلم عظیم ساڈیاں کی نماز تا بے حیائی تے بے غیرتی تے روک دی ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر نماز بے حیائی بے غیرتی برے کماں تے روک دی ہے مسلمان سچ دس اپنے دل کول پوچھ کے دس مسلمانی تقاضے دے نال دس نماز بھی پڑھے بھڑے کم کرے مسیتاں نو ٹیکس بھی پاوے اور یتیماں دا مال بھی کھاوے بھائی دی دیوار بھی راتوں رات دیکھ کے در کرویں صبح آ کے تہجد بھی پڑھے دس مسلمانہ تیری نماز نے تینوں کی فائدہ دیتا ہے رات نو لوگاں دے جھکیا بھی لٹھے امام دے پیچھے نمازہ پڑھ کے امام نو گالاں بھی کڈے تے پھر آ کے اہدنا الصراط المستقیم مولا مینوں سیدھے رستے تے چلا اے سیدھا رستہ اماماں نو گالاں کڈنا دین تو ہٹ کے دین تے چلنا دین نو ہٹ کے اپنی من مرضی دا دین اپنا کے چلنا ہے سیدھا رستہ ہے صدیق اکبر رسول اللہ دے پیچھے چلے نے کہ اپنی مرضی اپنائی ہے تی آج اساں انگریز دے پیچھے چلے ہیں کہ رسول اللہ دے پیچھے بول دے نہیں جے نبی پاک علیہ السلام نے فرمایا جدو بیت الخلاء جاؤ سر ننگا کر کے نہ جاؤ تی اسی نماز واسطے سر ننگا کرنے کی وجہ ہے انگریز نے ساڑھے بوتھے دے چھتر مارے ہیں نا انہیں کیا سر قیمتی سی کہ پیر بول دے نہیں جے سر قیمتی ہے نا اے رب دی بارگاہ اندر جھکدا ہے ان جائے کہ نہیں ہے انگریز نے ایسا سانو پٹھے راہ لایا ایسا دے پیچھے چلنے ہیں پیراں چ جراباں تے جوگر سر ننگا سر ننگا ہے ساڈا نماز واسطے ننگا ہوندا ہے دسو مسلمانہ کس روش تے چل پے سانو بھی دسو تہاڈا کی رونا رواں بڈھیاں ننگی ہو کے بازار بھگدیاں نے اے جی فیشن آ گیا عجیب دسو یار کوئی فیشن آ برکت کیوں نہیں ہے ایک ایک من آٹا پانے ہیں من پلایا وہ مہینہ نہیں نکلتا اس سے پہلے کنڈا ہو گیا بے برکتی جی ویچ وڑ گئی پہلا وڑیاں مائیاں آٹا گندیا سن بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے سر تو ڈبٹا مکمل لے کے انج نہیں بھائی بول دے نہیں جی میری گال غلط ہے اب پہلا ویکھو نا کہ مائیاں آٹا گندیاں سن سر تے ڈبٹا لے کے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے گندیاں سن نال اللہ دا ذکر بھی کر دیاں رہندیاں سن تے وہ مکدا سی الٹا کھاندے سن تے برکت آدیں بعد دفعہ ایک نالو بندہ ادھی ود کھا لیں تامی کچھ نہیں ہوندا سی ہن دو برکیاں ود پار ہوتے کیاں ویکھ کر دے ہوندے نے کی وجہ وہ جی پتہ نہیں پیٹ خراب ہویا کھاتا ہے بے کیوں ہویا ہے جدو کھان لگے جدو آٹا گنینجا سی ادو بسم اللہ نہیں پڑھی دی جدو کھان لگے ادو نہیں پڑھی دی تو پیٹ خراب ہی ہونا ہے کدے ایسا پترانو تے آپ نے دائیں بائیں کدے تربیت کی تھی کہ بھائی میرا پتر جدو کھانا کھانا ہے کھانا سامنے رکھ کے ہاتھ دھو کے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے میرا پتر کھانا ہے برتن اچھی طرح صاف کرنا ہے کدے تربیت کی تھی میں کہتے کئی شادیاں دیکھیں اللہ معاف اینا کھانا لایا یار اینا کھانا لایا کھان دا سانو طریقہ ہی نہیں ہے یار کنج کھانا ہے کنج نہیں کھانا جیڑا اگلا پکا کے بیٹھا انہوں پوچھو بیچارہ کتنی مشکل نال پکایا ہونا ہے ایک بوٹی کھانی ہے
کوئی نویں ڈش آ گئی، اے جڑا نفس بھکھا اندر بے ایمان پیا ہے، انہیں ویکھو اوئے پلیٹ بھر کے رکھ لینی، انہوں اگلے نے پہ جانا ہے۔ بھئی جڑا پکایا گیا ہے تواڈے واسطے پکایا ہے، کوئی ستویں مخلوق نہیں۔ انہوں کھاؤ، کھا کے الٹا برتن صاف کیتا جائے دعا دیندا ہے، جے نہ صاف کیتا جائے پھر بد دعا دیندا ہے۔ بعد دفعہ میں کئیوں نے ویکھیا ہے شادی آ کھا کے ہم نے دروازے کو گلڑ گلڑ کر دیندا، میں کہ کیوں؟ او جی پتہ نہیں ہو گیا، میں کہ جڑی وہ پلیٹ بھر کے رکھے بد دعا دیندی پئی ہے۔ لے جی کاری چاہ تو اس تا موقع تے ٹوک لیندے، میں کہ میرا ہمیشہ روٹین رہا حق بیانی کرنی، شادی آل ہوئے، مسجد ہوئے، مدرسہ ہوئے، کوئی ہوئے نہ صدی گل کرنی۔ میں نے کہا تھا کوئی لالچ ہے، ہی کوئی لالچ ہے کہ مولا اپنی رحمت دا سایہ عطا کریں، تو جدو مراں تو مرن تو بعد قبر جو رسول اکرم صلی اللہ علیہ وسلم تشریف لے آن حضور آپ ہی فرمان دین اور فرشتے انہوں چھاڑ دیو، یہ ساری زندگی سچائی دین دستا ہے تو سچیاں دے نال ہی لگا رہے ہے، چھاڑ دیو خواجہ شفیع دا غلام آیا ہے انہوں چھاڑ دیو، چھاڑ دیو مہر علی دا غلام آیا ہے انہوں چھاڑ دیو کہ بلے عالم نور محمد مہاروی علیہ رحمہ بھی تشریف لے آن، آپ فرمان کہ یا رسول اللہ اے ساڑھے نال پیار کردہ سی تو یا رسول اللہ سفارش فرماؤ انہوں چھاڑ دیو۔ حضور فرمان اساں فرشتیاں نو پہلے ہی آکھ چکے ہیں کہ انہوں چھاڑ دیو۔ ایتھے تو سب میں چھڑو نہ چھڑو، یہی دعا ہے کہ مولا تعالی انشاءاللہ اگے کرم فرمائش اے خدا را کوئی کھان دا طریقہ ادب و اداب سکھو، کوئی مسجد جان دے ادب و اداب سکھو، اللہ دے گھر نو آباد کرو۔ کیڑی چیز ہے جڑی تھے مسجد ساڑھے کو نہیں ہے؟ او صحابہ اکرام بکھاں پیاساں برداشت کر کے نماز تپتی ریت بھی نماز پڑھی سی، حسین نے تپتی ریت بھی نماز پڑھی۔ آج ایسی حسینی ہے یار، بول دے نہیں جے اسی حسینی ہے، ساڑھے کوئی کم حسینی علیہ تے حسینیت علیہ ہے نا، کوئی کم ساڑھے جی امام حسن تے امام حسین علیہ ہے نا، کس منہ دے نال اسی کہہ رہے ہیں اسی حسینی ہے تے حسنی ہے، ساڑھا منہ ہے یار کہنا اللہ حجی اسی بیڑے ہیں۔ خدا دا خوف کرو، مرنا جے اے حسن جوانی جڑی یہ چند دن ہے ختم ہو جانی جے۔ حسن جڑا بندہ بیمار ہو جاوے تے ویکھ دیں لالیاں بکھدیاں تے کالا شاہ رنگ ہو جاندہ ہے، کدھر گیا حسن؟ سونی چیز تے عاشق نہ ہو، سونی چیز تے عاشق نہ ہو، پچھلے وقت دا پہچاویں یہ آج جوانی ہے کل بڑھیپا بھی آنا ہے، جو جوانی چیسی ہو بڑھیپے جو نہیں ہوندہ۔ آج جے جوانی دندر حسن ہے تو اپنی حسن اپنی جوانی تے حسن نو غلط کمہ دندر رات بدکاریاں تے زناوہ دندر گداری، ٹچ موبیلہ تے ننگیاں فلمہ تے پتہ نہیں کی ویکھیں، بڑھاپے دندر آنکھ گوڑے نہیں کم کر دے۔ خدا سے مسلمان جو تو جوانی ایسی وہ تو رب دی بارگاہ جھکیا سی، وہ تو بے غیرتی بے حیائی دے چھے جا کے جوانی گزاری سی۔ حالانکہ نبی پاک علیہ السلام دے حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ رب ذوالجلال نے فرمایا جیڑا بندہ اپنا حسن اور اپنی جوانی نو میری اطاعت میری عبادت جو گزار دے، رب فرشتہ نو فرمان دے فرشتیو گواہ ہو جاؤ اے میرا حقیقی بندہ ہے تے میں دے نال پیار کرنا۔ حسن تے جوانی نو اسی آج ساڑھے کل حسن ہے، اسا کدے کسے ساڑھے خاص اور نوجوان منڈے کسے کدے کسے دی دھی بہن دے پیچھے مرو تو آڑے گھر دھیاں بہنہ کوئی نہیں رہے، آج کسے دی دھی بہن دے پیچھے جا رہے ہیں، کسے دی دھی بہن دا نمبر مانگ رہے ہیں، ظالمہ انی دیر تک مرے گا نہیں جنی دیر تک اپنی عزت الٹین دی نہیں ویکھیں گا۔ یہ بدلے کا بدلہ ہے، بزرگ فرما گئے نے یاد رکھیں، یہ اسلاف فرما کے گئے نے، آج کسے میچو نے نہیں فرمایا، یہ بزرگان دین کہہ کے گئے نے، آج کسے دی عزت لٹھے گا، کسے دی عزت نے نام کرے گا، کسے دی عزت نو فون کرے گا، انی دیر تک مرے گا نہیں جنی دیر تک تیری کوئی عزت نو فون نہیں کرے گا۔ حسن ویک کے مگر جا رہے ہیں، اے حسن چند دن واسی آج بیماری لگ جائے تے ختم۔ میاں صاحب علیہ رحمہ نے فرمایا سی سونی صورت تے عاشق ہونا، سونی صورت تے عاشق ہونا کھادی چنگے آئی محمد بخشا عاشق بنا اس سونے دا جس نے سونی صورت بنائی۔
او ظالما عاشق بننا ہی تے رب دا بن، رب دے حبیب دا بن، اس تے کی عشق کر بیٹھا ہے۔ اے حسن جڑا ہے 4 دنوں واسطے، مرن تو بعد یا بیماری آ جائے گی، اے جڑا رنگ سفید ہے اے کالا ہو جائے گا، جڑا لال سرخ ہے اے بھی کالے چ بدل جائے گا۔ یہ عاشق بننا ہی اس خدا دا بن، محبوب خدا دا بن۔ رب ذوالجلال نے اپنے محبوب نو بے عیب پیدا کیتا ہے۔ حضور دا غلام بن، حضور دا عاشق بن، انج حضور دا غلام بن۔ جدو مر کے قبر الدن، قبر جو اٹھی، قیامت الدن پل صراط تو جدو گزری، انج دے عمال کر کے جاویں جویں آلہ نے فرمایا سی تمنا درد دل ہے، روز معاشر فرمائیں آپ یہ تیری رہائی کی چٹھی ملی ہے۔ پھر میں کیوں نہ کہوں یا حبیبی یا غسنی، اسی نام سے ہر مصیبت ٹلی ہے۔ انج دے عمال کر کے جا، قیامت دل نے پل صراط تو لنگی، نبی پاک فرمان ہے تیری رہائی دی چٹھی۔ اے نہ ہن سرکار منہ پھیر لینا، دون فرمان نہیں تو تا میرا ہے ہی نہیں۔ کچھ خدا دا خوف کرو، اے دنیا فانی ہے، مرنا جے، مرنا جے۔ آج نہیں دے کل آوے نا کنے اعلان روزانہ ہے گدال، آج فلانا ٹر گیا، آج فلانا ٹر گیا۔ نوجوان نے کڑیاں منڈے، نوجوان دے نوجوان جا رہے نے، وہ انج ہے کہ نہیں ہے؟ اساں پھر بھی یاری برداشت نہیں کردے۔ مرنا نہیں، سادہ ڈیرے ایتھے رہنے جی، اے پکے مکان نہیں رہنے، اے ٹیلاں پتھر ایتھے نہیں لبنے، اگے جانا ہے کچھا مکان لبنا ہے۔ پتہ نہیں اللہ دعائی خدا دی اتھے کی ہونا ہے، منا منو تے مٹی آ جانی ہے، اندر پتہ نہیں کی ہونا ہے، رشتہ داروں نو خبر ہی نہیں ہونا۔ آج کسی دی خاطر اپنی آخرت خراب نہ کر، بچیاں نو رشوت دا مال نہ کھوا، رزق حلال کما کے کھوا۔ رشوت دا مال نہ کھوا، حلال کما کے کھوا۔ بچیاں واسطے حرام روزی جوڑ کے نہ جا، بچیاں واسطے جوڑ کے جائیں گا اپنی آخرت خراب کریں گا، اتھے پتہ نہیں کی ہونا ہی۔ اب بچیاں نے تیرے مگر پتہ نہیں فاتحہ پیچھے پڑھنی کہ نہیں پڑھنی۔ تسی آپ اندازہ لاؤ کہ ساڑھے ابا اجداد ٹور گیا نے آج جمعے دی جھولی ماری جاندی، اسا کنہ کے سٹنے ہیں، سوچ کے دینے ہیں، 10 روپے دینے ہیں۔ کئی تو میں مخیر حضرات ویکھنے این منہ تھلے کر کے بہن جاندے ہیں، ویکھ دے پہ ہو، اب میں پھر بھی ٹھئی بڑے اس تو تھلے ہو جاندے ہیں۔ جے کئیوں نے ہلا کے پچھ لو پاجی مسید ہوندے جو میرا تا ان کی آنکھ دے ہو، اب میرا تا پرس تا جنانیے کو ہوندہ ہے، اب میرا تا بٹو بھائی میرا گھر رہ گیا جی، بٹو وہ گھر رہ گیا، بھامیں ہووے جے بچ مسجد جے بے کے اللہ دے گھارے بے کے کوڑ مار دیتا ہے کہ میرا تو گھر رہ گیا۔ کس چکران جے بے گئے؟ خدا دا خوف کرو، مرنا جے، زندگی دے 4 دن جھوٹنا مارا، خوش ہو کہ اللہ دے گھر دی خدمت کہتی کرو، یہی کام مانا جے۔ آج تسی سوچو کہ آسا اپنے پیو دادے دے پیچھے کنہ دے رہے ہیں، ساڑھے مرن تو بعد ساڑھیاں اولادہ بھی یہ کرنے گی۔ اے بدلے دا بدلہ ہے نا بھائی، انج ہے کہ نہیں؟ اوہ آج اپنے ہتھے دے کے جا، آج اپنے ہتھے دے کے جا، تیری اولاد مگر دے وے یا نہ دے وے، تو آپ اپنے ہتھے دے کے جا۔ دعا کر اللہ تعالیٰ